الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا مثال له ولا جلد له ولا بلد له ولا صفات له ولا كمال له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وخطيبنا وطبيبنا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبالناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. وقال تعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم علمنا ما ينفعنا ولا تعلمنا ما لا ينفعنا. ربنا زدنا
وورائنا وتقوانا وزهدنا كما تحب وترضى. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا بڑائی یکتائی خدائی ربوبیت الوہیت ملوکیت شہنشاہت اور بادشاہت دے لائق اللہ علیم العلام دی و ذات اعلیٰ و بالا ہے، جس اللہ نے اس پوری کائنات کو پیدا فرمایا، جو اس پوری کائنات کا اکیلا ہی پالنے والا ہے، اکیلا ہی بنانے والا ہے اور اکیلا ہی چلانے والا ہے، اکیلا ہی سجانے والا ہے. اس کائنات دے کسی ایک بھی ذرے دے اندر بنام دے اعتبار نال اس اللہ دا کوئی شریک نہیں، اور اس پوری کائنات میں چلان دے اعتبار نال بھی کوئی اس دا شریک نہیں. مصطفیٰ لا تعداد بے حد و حساب درود و سلام آقا الہام سرور کون مقام امام الاولین والآخرین امام القبلتین امام المشرقین والمغربین امام الانبیاء امام الرسل ختم الرسل قائد اعظم ہادی اعظم پیر اعظم مرشد اعظم امام اعظم مجاہد اعظم جرنیل اعظم طبیب اعظم حسین اعظم ذہین اعظم مفکر اعظم مدبر اعظم ہادی کل ختم الرسول احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے کہ جنہوں اللہ رب العزت نے رشد و ہدایت دے کامل امام مقتدا اور پیشوا بنا کر اس کائنات میں مبعوث کیتا ہے کہ ہونا تو بعد جس طرح اس کائنات دے بنان اندر اللہ دا کوئی شریک نہیں، بالکل اسی طرح اس شریعت نو پہنچان اندر بنان اندر شریعت دے تمام مطالب اور مفاہیم نو بیان کرن اندر نبی پاک علیہ السلام تو بعد کائنات دا کوئی بھی بڑے تو بڑا چھوٹے تو چھوٹا اطاعت دے واجب اور لائق نہیں، صرف اور صرف شریعت نبوت رسالت دی تکمیل اور ادا خاتمہ اگر کرنے والی کوئی ذات ہے تو وہ محمد رسول اللہ دی ذات ہے. ہونا تو بعد اللہ دیا رحمتاں دا نزول ہوئے، اللہ رب العزت دی طرفوں کرم اور فضل دا نزول ہوئے، آپ دے صحابہ آپ دے سپاہی آپ دے غازی آپ دے پیچھے نمازہ پڑھنے والے سب تو پہلے نمازی آپ دے نال مل کے رل کے میدانہ اندر بازارہ اندر میلے اندر ملکہ اندر شہرہ اندر دیہاتہ اندر الہی کلمت اللہ واسطے مارا کھانے والے آپ دے نال سجود و رکوع کرنے والے آپ دے پہلے مقتدی آپ دے پہلے سامعین مخاطبین آپ دے پہلے تربیت یافتہ تعلیم یافتہ تزکیہ یافتہ آپ دے یونیورسٹی دے پہلے سٹوڈنٹ آپ علیہ السلام دے اشارے تے کٹ جانے والے آپ دے احکامات دے اوپر مر جانے والے آپ دے
फरमुदात के ऊपर सब कुछ लुटा देने वाले सहाबा इकराम वास्ते और फिर ताबईन तबा ताबईन आइमा दीन मुहद्दिसीन औलिया इकराम बुजुर्गान दीन उलमा इस्लाम मुज्तहिदीन शुहदा इस्लाम खुतबा इस्लाम और ता क़यामत आने वाले तमाम मुतबईन लोगों वास्ते रज़ी अल्लाह ताला अन्हुम अजमाइन सबको आमीन। साहिबों, साथियों, दोस्तों और बुजुर्गों, अल्लाह रब्बुल इज़्ज़त दा करम और दा फजल है कि आज अल्लाह रब्बुल इज़्ज़त ने सानू इस घर दे अंदर खुतबा जुमा सुनन वास्ते सुनान वास्ते जमा फरमाया है और ये बहुत बड़ी सआदत की बात है, ये बहुत बड़ी खुशकिस्मती की बात है कि मेरा अल्लाह तुहानू अपने घर बुलाए या तुहाडे माल नूं इस घर दे वास्ते कबूल फरमा ले। दुनिया दे कोल पैसा बड़ा और लान वास्ते थां भी बड़े। चंद दिन पहले सरगोदा खुशाब रोड ते एक छोटा जा देहात है दरेमा, उसे एक प्रोग्राम के सिलसिले में जाना होया। दोस्त दसन लगे जी इस पिंड का एक वडेरा चौधरी आदमी को पैसा बड़ा है, उन्हें 14 या 15 लाख रुपए का कुत्ता लिया है, 14-15 लाख का कुत्ता। इस तरह के बेशुमार लोग मौजूद ने जिन्हों के कोल पैसा है भी, माल है भी, दौलत है भी, लेकिन अल्लाह के राह के अंदर खर्च करने की तौफीक नहीं। अल्लाह पैसा दे, अल्लाह को पैसा भी मंगो, पर नाल नाल अल्लाह को दुआ कराया करो, अल्लाह रिज़्क़े हलाल भी दई, वाफर भी दई और अपने राज के अंदर खर्च करने की तौफीक भी अता फरमा दे। वरना ये पैसा रहना किसी को नहीं, लग जाएगा। कोई गड्डियां ले ले, कोई कोठियां ले ले, कोई जमीना ले ले, कोई बिल्लियां ले ले, कोई कुत्ते ले ले, कोई मझा ले ले, कोई गावां ले ले। ये पैसा रहना नहीं। कुछ किस्मती की बात यह है, अल्लाह की तरफों इनाम और इकराम की बात यह है, इज्जत और तकरीम की बात यह है, अल्लाह पैसा दे और उस पैसे को अपने राह के अंदर खर्च करने की तौफीक अता फरमा दे। ये बहुत बड़ी खुशकिस्मती की बात है। तो अल्लाह का फजल करम है कि उस अल्लाह ने सानू अज इस मस्जिद तकवा के अंदर बैठ के खुतबा जुमा सुनने की तौफीक अता फरमाई है। मैं स्टार्टिंग अंदर भी दुआ करना और आखिर भी दुआ करांगी। अल्लाह जी जिन्हां जिन्हां साथियों ने जिस जिस तरीके दे नाल इस तेरे घर नूं बनाण अंदर, इनू सजाण अंदर, इनू चलाण अंदर मेहनतां कोशिशां और ताबन फरमाया, और जेड़े साथी जितों जितों में जुमा पढ़ने वास्ते आए ने, अल्लाह मेरी दिली दुआ है अल्लाह इन्होंने दीन दुनिया आखिरत दी तमाम भलाइयां अता फरमा दे। अल्लाह इन्होंने कोलों दीन दुनिया आखिरत दी तमाम परेशानियों दूर फरमा दे। अहबाब गिरामी, मैं अज दे इस मुक्तसर जे वक्त दे अंदर और आज अपनी इस पहली मुलाकात खुतबा जुमा दे अंदाज दे अंदर तुहाडे सामने मस्जिद का किरदार एक इस्लामी मुआशरे के अंदर इनू रखना चाह रहे हैं। असी इस चीज तो बहुत दूर हो गए, असी इस चीज को बहुत पीछे छोड़ दिता कि एक मस्जिद साढ़े नजदीक सिर्फ इतनी ही है कि सुबह फजर की नमाज पढ़ो, इत्थे चंद एक बच्चे बैठ के नाजरा कुरान पढ़ लें और उस तो बाद इशराक जिन्होंने तौफीक होवे पढ़ो तो ताला लाओ तो करो करी अपने अपने काम करो, मस्जिद में ताला ला दो। क्यों जी? मस्जिद कोई बह ना जाए, मस्जिद कुछ रह ना जाए, मस्जिद कुछ कोई ले ना जाए, मुसाफिर कोई आए, परेशान दुखी कोई आए, जिथे मर्जी जाकर रहे, मस्जिद सिर्फ नमाज टाइम खुली। और कई जगह पे ऐसी बदबख्तियां भी देखिया ने, अजान के टाइम, बल्कि अजान के टाइम भी नहीं, लेट करके इन टाइम बस नमाज पढ़ाई फौरन। बल्कि मैनू फैसलाबाद मस्जिद भी याद है जिथे दे एक मुंतजिम साहब और हजरत साहब जो उन्होंने नमाज पढ़ाई ना, नमाज पढ़ा के सलाम फेर के आवाम ने पता की कहना,
سنتا گھر جا کے پڑھو، گھر جا کے بڑا ثواب ہوتا ہے، مسجد کوئی سنتا نہیں ہوندیاں، لہذا جلدی تو نماز پڑھو تو نکلو باہر۔ مسجد کے 2 دروازے، ایک دروازہ انہیں خود فرض پڑھ کے جا کے فوراً بند کر دینا، کہ دوسرا دروازہ وہ کھلا رہنا تے نال کہی نا چلو پیشاب جلدی کرو، جلدی نکلو نکلو، مسجد بند کرنی نکلو۔ تے جے کوئی بندہ لیٹ ہو گیا نا، وہ آیا انہیں آنا ہاں تو کدھر آیا، نماز تے ہوگی ہن تینوں کلے دا ثواب ملنا، میں گھر پڑھ تے میں مسجدے پڑھ، بہتر ہے کہ چپ کر کے جا کے گھر پڑھ، انہوں گھر پڑھ فوراً مسجد تالا لا دے۔ اسی مسجد دی اہمیت تو واقف نہیں، اسی مسجد دے کردار تو واقف نہیں، اسی مسجد دی جو انہیں معاشرے دے اندر رول ہونا چاہیے ہے، جو انہیں فوائد حاصل کرنے چاہیے نے، اسی یقین جانو 1% بھی اس مسجد تو فائدہ نہیں بنا۔ میں کوشش کراں گا چند منٹاں دے اندر اپنی بات کو تواڈے سامنے رکھاں اور مسجد دے چند ایک کردار، چند ایک شکلاں، مسجد دی چند ایک صورتاں تواڈے سامنے رکھ سکاں۔ کچھ ساتھی پیچھے آ رہے ہیں اور پریشان نے، انہیں سنتا پڑھنیاں نے، میں دوستاں کو گزارش کراں گا کہ تھوڑے قریب ہو جاؤ، میں جدوں نماز کا ٹائم ہوا جڑے ساتھی زیادہ آئے پھر اوپر چلے جایا جی، تھوڑے قریب ہو جاؤ، صفحہ دے اندر کلوز ہو کے بیٹھ جاؤ تاکہ بعد چاہنے والے ساتھی پیچھے سنتا آرام میں پڑھ سکیں۔ جزاک اللہ خیر۔ ایک مسجد اسلامی معاشرے کے اندر کا کردار کیے، ریاست مدینہ آئیے، ریاست مدینہ کے اندر سب تو زیادہ اہمیت نبی پاک علیہ السلام نے کیوں دی تھی، اور اللہ رب العزت نے جدو ریاست مدینہ نبی پاک علیہ السلام نے کو بنوائی تو پھر کی فرمایا؟ آؤ ذرا اللہ دا قرآن سنیے۔ الہ العالمین اپنے پاک کلام اندر فرماندے نے، اللہ فرماندے نے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے کائنات دے لوگاں نوں اعلان کر کے سنا دیو، سورۃ النور تے اللہ دا قرآن تے 18واں سپارہ ہے، اللہ پاک فرماتے ہیں آیت نمبر 36 ہے، اللہ پاک دا قرآن نے فرمایا فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فی اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ اللہ پاک فرماتے ہیں میرے گھر ایسے نے، میریاں مسجد ایسیاں نے جنہاں اندر میں اللہ اجازت دے رہا، آذن اللہ، جدو آذن اللہ دا عام طور دے اتے استعمال ہوئے، ایدہ مطلب اذن تو اجازت ہوندہ ہے، لیکن بسا اوقات سیاق و سباق دے توار دے نال طلبہ اکرام بیٹھے نے، پھر ایدہ مطلب آذن اللہ، ایدہ مطلب اجازت نہیں، اللہ دا حکم ہوندہ ہے۔ ایسے مقام دے امام ابن کثیر رحمہ اللہ نے نقل فرمایا آذن اللہ دا مراد اے وے اللہ دا حکم ہے، اللہ پاک مانو حکم دے دینے کہ میرے گھران دے اندر جایا کرو، میرے گھرانوں بنایا کرو، کادے واسطے؟ فرمایا اس واسطے کہ تسی وہ دے اندر جا کے میں اللہ دا ذکر بلند کرو۔ اللہ نے ذکر تو مراد کیے، نماز بھی اللہ دا ذکر ہے، قرآن پاک دا پڑھنا بھی اللہ دا ذکر ہے، پر قرآن پاک دا سکھنا بھی اللہ دا ذکر ہے، قرآن پاک کو حفظ کرنا بھی اللہ دا ذکر ہے، اپنا تزکیہ کرنا، مسجد دے اندر آگے بیٹھنا اے بھی ذکر ہے، مسجد دے اندر چل کے آنا اے بھی بڑی فائدے اور عظمت والی بات ہے۔ مسجد دے اندر آکے چپ کر کے بندہ بیٹھ جائے، اپنے اللہ نے دل اندر گلاں کرنی شروع کر دے، اے بھی بڑی عظمت دی بات ہے، بڑے مقام دی بات ہے۔ آئیے ذرا ریاست مدینہ پہ بڑھ دیئے، نبی پاک علیہ السلام اس طرح مکہ پاک کو چھڑ کے مدینہ پاک عزت کر کے جا رہے ہیں، مدینہ پاک اندر انٹر ہون لگے نے، سب تو پہلے اس جگہ دے اندر مدینے دے اندر جو نبی پاک علیہ السلام گئے نے، آپ نے اللہ جلال دی قسمیں اپنا گھر نہیں بنایا، وزیر اعظم ہاؤس نہیں بنایا، سکول نہیں بنایا، یونیورسٹی نہیں بنائی، کالج نہیں بنایا، اپنی دکان یا کھیتی باڑی کا نہیں سوچیا، صحابہ اکرام دے کاروبار دے نہیں سوچیا۔ نبی پاک علیہ السلام نے قباء دے مقام دے اتے بعض روایات اندر 17 دن سٹے کیتا، بعض روایات دے اندر آپ نے 12 دن سٹے کیتا، آپ 12 دن واسطے قباء دے مقام تے ٹھہرے نے۔ آپ نے سب تو پہلے ٹھہر کے اتھے بنایا ہے تے اپنا گھر نہیں بنایا بلکہ اللہ دا گھر بنایا ہے، اللہ دا گھر بنایا، جن مجھکل کی کہتے ہیں مسجد قباء، مسجد قباء کہتے ہیں۔ آپ 17 دن رہے نے اتھے مسجد قباء بنائیے، اللہ دا حکم آیا، مدینہ پاک اندر آپ انٹر ہو جاندے نے، مدینہ پاک اندر چلے جاندے نے، مدینے اندر گئے نے، اجے 17 دن ہوئے او
مسجد بنائی ہے ایتھے کیڑی لوڑ پے گئی مسجد بنان دی حالانکہ آپ دا معمول مبارک سی کہ آپ ہفتے بعد اس مدینہ پاک تو قبا جایا کرتے سے اشراق دی نماز پڑھنے واسطے اب آپ کو پتا ہے تے 2 رکعت اگر کوئی بندہ نفل پڑھ لوے آپ نے فرمایا جڑا قبا مسجد دے اندر 2 رکعت نفل پڑھدا ہے میرا اللہ اس بندے نو مقبول عمرے دا ثواب عطا فرما دیندے نے قبا مسجد بنائی آپ مدینے اندر چلے جاندے نے مدینہ پاک دے اندر گئے نے تے سارے لوگاں دی یہی خوشی تے یہی چاہت ہے کہ نبی پاک ساڈے گھر دے مہمان بن جان آپ ساڈے گھر تشریف لے آن آپ ساڈے گھر آ جان سارے لوگ اگے اگے ہو رہے ہیں تے آپ اپنی ڈاچی دے اوتے اپنی سواری دے اوتے سوار نے مدینے اندر داخل ہوئے نو ویکھیا لوگ آپ دی سواری دیاں لگاماں پہ کھچدے نے آپ فرماندے نے داہا صحابہ نو چھڑ دو انہا مأمورتن اینو چھڑ دو اے جدھر جائے گی اپنی مرضی دے نال نہیں جائے گی جتھے بیٹھے گی اپنی مرضی دے نال نہیں بیٹھے گی بلکہ جتھے بیٹھے گی جتھے کھلوئے گی اے دی مرضی نہیں ہوئے گی میری مرضی نہیں ہوئے گی بلکہ کائنات نو بنان والے اللہ دی مرضی ہوئے گی اللہ دی مرضی دے نال نبی پاک دی اونٹنی اللہ دی مرضی تو بغیر بہندی نبی پاک اتنے معصوم عن الخطا نے لوگوں نبی پاک علیہ السلام نے تو غلطی نہیں ہو سکتی نبی پاک کو غلطی کیویں ہوئے نبی پاک نے سواری تے سوار نے اس سواری دے بارے آپ فرماندے نے اے اپنی مرضی نہیں کر دی اے اللہ دی مرضی دے نال ٹر دی اللہ دی مرضی دے نال بیٹھ دی میں اس نبی نو چھڑ کے کسے ہور دا دامن کیویں پھڑا کسے ہور نو امام کیویں بناواں کسے ہور نو پیر کیویں بناواں جے دے بارے اندر اسی کدی نہیں کہہ سکدے ساڈا امام معصوم عن الخطا ہے ساڈے امام دے کولوں غلطیاں نہیں ہو سکدیاں آئیے برل نبی پاک علیہ السلام دی اونٹنی آپ مدینہ پاک اندر گئے حضرت ایوب انصاری لمبا واقعہ تو سنے ہویا میں شارٹ کرنا چاہ رہے ہیں آپ نے شاہ اسلام دی سواری نے اپنا ایک گھٹنا اتنے ٹیکیا ٹیک کے آگے ٹر پہندی ہے خالی جگہ ہے خالی جگہ دے تے جا کے چکر لگایا تے چکر لگا کے واپس آ گئی ہے پھر آ کے اس گھر دے سامنے بیٹھ جاندی ہے آپ فرمان دسو اے کیدا گھر ہے اے کیدا گھر ہے صحابہ کرام بیان فرماندے نے نبی پاک جی تواڈے صحابی حضرت سیدنا ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دا گھر ہے اے اوہی حضرت سیدنا ایوب انصاری نے جنہاں نوں بعد اندر لوگ میزبان مصطفیٰ علیہ السلام کیا کردے سن آپ ایتھے رہے نے ایتھے آپ اتر گئے نے انہاں دے گھر اندر قیام شروع کر دیتا ہے اپنا گھر بنایا اپنا گھر نہیں بنایا پھر کی کیتا او جتھے اونٹنی چکر لایا نا آپ نے پوچھا کیڑی زمین ہے کیڑی زمین ہے پتہ لگا 2 بچے نے یتیم نے انہاں دی زمین ہے آپ نے شاہ اسلام فرماندے نے میرے صحابہ انہاں دی قیمت ادا کرو مسجد بنانی ہے 17 دن پہلے بھی ایک مسجد بن گئی آج اسلامی ریاست آج ریاست مدینہ ہوندا اسلامی نظام سب تو پہلے مسجد کا تحفظ افسوس کی بات ہے آج ریاست مدینہ دے دعوے کرنے والے کتے کوئی مسجد نو نقصان پہنچا رہے ہیں کتے کوئی مسجد نو شہید کر رہے ہیں کتے کسے قانون دے تحت مسجد نو تالے لگا رہے ہیں کتے مدارس نو جکڑ رہے ہیں آؤ دوستو نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کیجئے آپ علیہ السلام اوتھے گئے تے جا کے جگہ خریدی بچے آگے کہنے لگے حضور سانو پیسے دی لوڑ کوئی نہیں ساڈے واسطے بڑی سعادت دی بات ہے اگر ایتھے رب دا گھر بن جائے اے تسی اسی ویسے دے رہے ہیں مسجد نو وقف کر رہے ہیں آپ نے فرمایا نہیں اے یتیم بچے نے انہاں نو پیسے دینے چاہیے نے انہاں نو پیسے دتے گل مختصر کراں آپ نے مسجد دوسری مسجد 17 دن اندر بنا لئی صرف 17 دن لنگے نے دوسری مسجد بن گئی ایک مسجد بن جائے نا ایک مسجد وہ بازی بڑی ہے مسجد اوہی مسجد بڑی ہے سنن نبی داؤد شریف اندر روایت موجود ہے آپ کی پیاری بیوی مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ سب رضی اللہ تعالی عنہا آپ فرمانی نبی پاک نے ہمیں حکم دیتا فرمایا ہر محلے چ مسجد بناؤ آپ کا حکم ہے ہر محلے چ مسجد بناؤ ہر محلے اور آگے آپ نے فرمایا مسجد کو خوشبودار رکھو
مسجداں دی صفائی کر کے رکھو ہر محلے اندر مسجد ہونی چاہیے دوسری مسجد نبی پاک دی زندگی مبارکہ دے اندر بنی ہے صرف 17 دن گزرے نے آج یہ تیسری مسجد بنن لگی تیسری مسجد بنن نہیں لگی بلکہ دلیل ہوتی آن لگی بن پہلے گئی ہے وہ کدوں بنی تحویل کعبہ جدو نبی پاک علیہ السلام بیت اللہ کی طرف منہ نہیں ہو رہا آپ بیت المقدس کی طرف منہ کر کے نمازاں پہ پڑھ دینے اچانک آپ علیہ السلام کی خواہش پوری ہو گئی قد نرا تقلب وجہک فی السماء اللہ پاک فرماندے نے تسی بار بار پریشانی دے عالم اندر اضطراب دی کیفیت اندر بار بار آسمان نو ویکھدے پے سو تے اللہ تہانوں پیا ویندا سی اے میرے نبی جو تہاڈی چاہت ہے اللہ تہاڈی چاہت دے مطابق تہاڈا قبلہ بدل دیتا ہے اج تو بعد بیت المقدس دی طرف منہ نہیں کرنا مسجد اقصی دی طرف منہ نہیں کرنا میں اللہ تہانوں اجازت دے رہا ہاں جس گھر نوں چھڈ کے تسی آئے ہو اج تو بعد نماز پڑھنی ہے تے بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھنی ہے ادھر کر لو منہ جدھر تہاڈا دل کردا ہے آپ نے ادھر منہ پھیریا پتہ جی نا کہ مسجد ہے وے جتھے ایک امام صاحب نماز پہ پڑھا رہے نے جماعت پہ کرا رہے نے ایک صحابی نبی پاک دے پیچھے نماز پڑھ کے آیا آپ نے قبلہ چینج کر لیا اتھوں ٹریا ہے ویکھیا اس مسجد اندر نماز ہو رہی ہے تے نماز بیت المقدس کی طرف منہ ہے ادھر منہ کر کے نماز پہ پڑھ دینے آپ علیہ السلام دے صحابی نے آ کے اعلان بات کی تھی ہے اور لوگوں قبلہ بدل گیا جے ادھر منہ کر کے نماز نہ پڑھو ہن او بیت اللہ کی طرف منہ کر کے نماز پڑھو اے لوگ نماز دے اندر نے ادھروں نبی پاک دا حکم آیا جے ادھروں قرآن دا فیصلہ آیا جے انہیں نہیں واقعہ ہن سوچاں گے ویکھاں گے امام صاحب کو اگے لگے ہوئے نے نہیں نبی پاک دی بات آ گئی ہے قرآن دا فیصلہ آ گیا ہے نماز دی حالت اندر نماز دی کیفیت اندر نبی پاک دا حکم آن دی دے رہے سارے صحابہ اکرام نے منہ ادھر کر لیا جدھر میرے رب دا حکم آ گیا ہے فوراً ادھر منہ کر لیا ایک تھوڑا فقہی مسئلہ ہے جڑے عوام تھوڑا جے دین نال ریلیٹیو نے تحقیق نال ریلیٹیو نے انہاں واسطے کہاں گا ساڑھے کئی پائی نے آندے نے جی خبر واحد حجت نہیں ہے مطلب ہے جڑی حدیث ہوئے نا کلی ایک حدیث ایک راوی ایک صحابی بیان کرے پویں وہ صحیح بھی کیوں نہ ہوئے وہ حجت کوئی نہیں انہوں نے خبر واحد آ دیکھو کلا بندہ آیا وہ کلے آ کے دسیا انہاں سارا منیا پتہ لگا ایک قاعدہ کلیہ صحابہ نے ہاں صحیح نہیں ساڈا بھی ایک موقف ہے اسی نے ایک دلیل لے کے آؤ صحیح سند دے نال لے کے آؤ دنیا جہان دا کوئی مسئلہ لے کے آؤ لیاؤ سارے سامنے رکھو حدیث پاک ہوئے صحیح سند نال ہوئے ایک ہی صحابی کیوں نہ بیان کرتا ہوئے خبر واحدی کیوں نہ ہوئے رب کعبہ دی قسم ہے صبح دا سورج طلوع ہون تو پہلے اسی اہل الحدیث نہیں ہاں اسی اہل السنت نہیں ہاں اسی مسلمان بھی نہیں ہاں جے اس حدیث دے اوپر فوراً عمل کر کے نہ دکھائیے آئیے حضرات تحویل کعبہ پتہ کتنے مہینے بعد ہویا سی 16 مہینے بعد 16 مہینے بعد بیت اللہ بن گیا سی تے بیت المقدس کی طرف صحابہ نے منہ بیت اللہ کی طرف کر لیا سی تے 16 مہینے کسی سے گزرے تیجی مسجد بن گئی سی کڈا بڑا مدینہ سی کراچی جڈا ہوئے گا لاہور جڈا ہوئے گا اسلام آباد جڈا ہوئے گا چھوٹا جا مدینہ تے تیسری مسجد بلکہ میں نے صاحب ہو رہا ہے میں نے بول رہا ہے چوتھی مسجد سے تیجی مسجد بتا کدوں بنی ہے آپ علیہ السلام قباء دے مقام تو نکلے نے تھوڑا جا اگے گئے نے تھوڑا جا سفر کیتا ہے بعد میں کیا ہے کہ آپ علیہ السلام نے ایک ہفتے دا سفر کیتا ہے مدینہ طرف آن تو پہلے بنو سلمہ قبیلے دا ایک پڑاؤ موجود ہے قبیلہ موجود ہے آپ نے اوتھے سٹے کیتا ہے اوتھے مسجد بنائی ہے تے آپ نے او پہلا جمعہ پڑھنے والے سنو نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دا پہلا جمعہ اس قبیلے دے اندر بنایا تے مسجد بنائی ہے جیڑی مسجد اج بھی موجود ہے تے مسجد دا نام مسجد جمعہ ہے مسجد جمعہ اج بھی موجود ہے کیوں بات زیارت کتنی ہوئی ہے بھائی قاسم نے اللہ رب العزت سارے نو انہاں تھاواں دی زیارت کروا دے چوتھی مسجد بنی ہے آ جڑی چوتھی مسجد پنجویں مسجد دسا کدوں بنی
आओ भी नबी पाक अलैहिस्सलाम दे ज़माना पाक दे अंदर आप दे प्यारे सहाबी सैयदना हज़रत मुआज़ बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु आप अलैहिस्सलाम दे पीछे नमाज पढ़दे ने ते मुड़ जाके अपने कबीले दे अंदर नमाज पढ़ांदे ने। सुनिए ना गल, आप दे पीछे नमाज पढ़ के जाके अपने कबीले च नमाज पढ़ांदे ने। आप पंजवीं मस्जिद च इमाम इब्न कसीर अलैहिर्रहमा ने अपनी किताब अल बदाया व नहाया तारीख की बहुत बड़ी किताब है, ਉਹਦੇ अंदर नकल कीता है आप अलैहिस्सलाम की जिंदगी मुबारक के अंदर मदीना पाक अंदर आप कितने साल रहे ने? क्यों जी नबी पाक मदीने च कितने साल रहे ने? 13 साल। 10 साल मक्के दे 13 साल मदीना पाक। 13 साल अंदर नबी पाक ने 7 मस्जिदां बनवाईयां ने। कितनियां मस्जिदां? 7 मस्जिदां। जिंदगियां लंघ गईयां ने, नस्लां गवाच गईयां ने, दूजी मस्जिद नहीं बननी, तीजी मस्जिद ना बने। पता नहीं साढ़े जिन्हां च की कंसेप्ट है, की ख्याल है। मेरे भाइयों रब दा घर बनाओ, रब दा घर, अल्लाह दा घर बनाने वाले, अल्लाह दा घर चलाने वाले इतनी ज्यादा इज्जत और एहतराम के काबिल ने। वो अलग मौजू इंशाअल्लाह ताला अल्लाह जिंदगी रखी अगले दिन में बयान करांगे। मस्जिद नबी पाक अलैहिस्सलाम ने बनवाइयां और अपने घरों तो पहले नबी पाक ने ख्याल किया कि रब दे घर दा कीता जी। अपना घर बाद विच बनाओ, अपना घर बाद पकाओ, पहले रब दा घर, पहले मस्जिद। और नस्लां दी नस्लां लोगां दी तबाह हो गईयां ने जिन्हां मस्जिद दा फिक्र नहीं किया। टोना अंदर, कलोनियां अंदर, शहरां अंदर जाके कोठियां पा लियां। पक्के ठक्के हदीस, पक्के टक्के उलमा दे घर जो मस्जिद तो दूर होए, आने वाली नस्लां बिदती भी हो गई ते मुशरक भी हो गई। साढ़े फैसलाबाद की मिसाल बहुत बड़ी, मैं कंपनी का नाम नहीं लवांगा, बहुत बड़ी कंपनी है। उन्होंने जितनी पुश्ती भाभी वाले हदीस कुरान जिस पढ़ पढ़ाने वाले लोग उलमा ने लोग, उन्होंने जो अल्लाह पैसा दिता उन्होंने कोठियां दूर दूर पाइयां। आज उन्होंने नवी नस्ल आने वाली पक्की बिदती जी मेले लवांदे ने। मेले भाइयों अपनी औलाद को सुधारने वास्ते रब दा घर। बल्कि मैनू याद आया नबी पाक अलैहिस्सलाम दे जद्दे अमजद सैयदना हजरत इब्राहीम अलैहिस्सलाम, इब्राहीम अलैहिस्सलाम ने कितने बेटे दिते ने? 2 बेटे। एक का नाम सैयदना हजरत इस्माइल और दूसरे का नाम हजरत इसहाक अलैहिस्सलाम। अल्लाह रब्बुल इज्जत ने पहला बेटा दिता हजरत इसहाक अलैहिस्सलाम बड़े सन इस्माइल तो। उस वक्त हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने बैतुल मक़दस की दोबारा तमीर की थी। अपने बेटे को बैतुल मुक़द्दस जामे मस्जिद अक्सा के करीब रखिया, मस्जिद अक्सा के करीब इसहाक रखिया। अल्लाह ने दूसरा बेटा दिता इस्माइल। इस्माइल जवान होया, अल्लाह की तरफ हुक्म आया जाओ मेरे खलील इस्माइल नाल लो ते मेरा दूसरा घर बनाओ। 2 बेटे ने, दोनों दे कोल रब दे घर ने, दोनों दे कोल अल्लाह दे घर ते मस्जिदां बनाईयां। ते फिर पुत्र इमाम ना बनन ते और की बनन? पुत्र इतने क्यों ना निकलन कि बाप होए कि मेरे पुत्र इन्नी अरा फिल मनामी अन्नी अज़बहुका, मैं तेरी गर्दन ते छुरी चला रहा चला देना। ते पुत्र ने नहीं आख्या अब्बा जी किवें दी गल्लां करदे हो, ए केड़ी नेकी है? मस्जिद का नजदीक है, अल्लाह का घर नजदीक है, अल्लाह ना ताल्लुक है, अल्लाह ना राबता है। की फरमाया फअल मा तुअमर, अब्बू जी जो तुहानू रब ने हुक्म दिता है अपनी मर्जियां कर लवो, मैनू तुसीं इंदा पाओगे, छुरी चलाओगे, मैं सी भी नहीं करांगा। मस्जिदां मस्जिदां मेरे भाइयों, आइए इस मस्जिद का किरदार इन्नियां मस्जिदां नबी पाक ने क्यों बनवा दित्तियां? क्योंकि आपने इस्लाम जानते सन इस मस्जिद तो ही एक मुस्लिम मुआशरा बन सकता है, नेक लोग पैदा हो सकते हैं, तरबियत याफ्ता लोग निकल सकते हैं। और जिन्हां इलाके अंदर मस्जिद नहीं जाके उन्होंने हाल देखो, जिन्हां डेरियां ते मस्जिद नहीं, जिन्हां कलोनियां च मस्जिद नहीं, तुहानू चोरी फहाशी डकैती बेगैरती तुहानू उरूज ते नजर आएगी। और जिस इलाके जिस महल्ले च मस्जिद होएगी ना, उस मस्जिद का असर होएगा, अक्सर बंदे नमाजी होंगे, अक्सर बंदे ने जगह ते दाढ़ी होएगी, अक्सर लोगों की अखां ते शर्म हया होएगा। इस वास्ते मस्जिदां दे करीब घर लवो,
مسجداں نوں اپنے گھراں دے قریب کرو، خود بنواؤ مسجداں، جتنے تک ہو سکے انہاں تعاون کرو۔ آئیے مسجد کا کردار، مسجد کا سب تو پہلا کردار اے وے یذکر فیہا، اے دے اندر ذکر ہونا چاہیے اللہ رب العزت دا۔ ان المساجد للہ، اے مسجد اللہ دا گھر نے، انہاں دے اندر اللہ دا ذکر اے دا سب تو پہلا پوائنٹ ہے۔ مسجد کیوں بنائی جاتی ہے؟ رب دے ذکر واسطے، اور رب دا ذکر جڑا اسی کرتے ہیں نا وہ نہیں جنوں اسی سمجھے ہے کہ شاید نماز پڑھو تو اللہ خیر صلی اللہ، یا بیاہ کے بعد تسبیح کر لی تو اللہ ذکر ہو گیا۔ میرے بھائی صحابہ اکرام رضی اللہ تعالیٰ مجمعین ساری دیہڑی مسیتے، میں تو انہوں یہ نہیں کہہ رہا سارے کام چھڑ کے مسیتے آ جائے، یہ نہیں انہوں میں کہہ رہا، لیکن یہ ضرور کہہ رہا جو فارغ ٹائم نکلے مسیتے آیا کرو۔ پھٹیاں جو بہ کے گاڑا، چوکاں جو بہ کے گاڑا، چگلیاں، ایک دوسرے بعد خوئیاں، ایک دوسرے ہمارے پروپیگنڈے، آؤ مسجد کے اندر کم از کم تہاڈی زبان تے گال نہیں کڈے گی، تہاڈی اکھ تے گند نہیں ویکھے گی، کچھ نہ کچھ تے شرم ہوئے گی، مسجد اندر بیٹھے ہو، مسجد اندر بیٹھے کرو۔ صحابہ اکرام جو پریشان ہوندے مسجد اندر آندے، آپ علیہ السلام ایک دن اس طرح اپنے گھروں نکلے نے، اپنی پیاری بیٹی، اپنے دل کا ٹکڑا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی انہاں گھر گئے نے، بیٹھے نے چند لمحے، فرمایا بیٹی آئی نا علی، علی کتنے وے رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا ابو جی علی نہ میری کوئی انبن ہو گئی، علی ناراض ہو گئے نے، تے مینو پتہ نہیں کدھر گئے، دس کے لیے کروں ناراض ہو کے نکل گئے۔ اے تو ایک گل ثابت ہوئی بڑھیاں نہ ناراض، بیگماں نہ ناراض بندہ ہو سکتا ہے، انسان مرد ہو سکتا ہے، مگر فوراً لڑائی، گال کٹنی، طلاقاں دینیاں، اے کوئی انسانیت نہیں، کوئی اسلام نہیں۔ انبن ہر گھر تو جاندی ہے، نبی دی بیٹی دا گھر انبن ہو گئی، اج میری بڈھی نہیں لڑ، او بھائی جان تیرے ذہن کے مطابق تیری بیگم بالکل نہیں ہو سکتی، اللہ رب العزت نے انہوں ایک مخصوص مائنڈ دیتا ہے اور ایک مخصوص بناوٹ، سوچ کا دائرہ محدود ہے، تیرے ذہن کے مطابق کیویں سوچے، اس واسطے گزارا نے نال کرنا ہے، پر کرنا کیویں بھی جنہیں صحابہ کر کے دکھایا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کرو نکل گئے، تسی ناراض ہو چپ کر جاؤ، ناراض ہو کرو نکل جاؤ، ناراض ہو کسی وڈے نوں بلا لو، کہ اچھا جا میں نہیں گل کر سکتا تو بس چپ رہے، یا کہ ٹھیک ہے بولنا بھی میں نہیں بولنا۔ خیر بہرحال آپ علیہ السلام نے پوچھا علی گھر نہیں، آپ باہر نکلے، اور باہر نکلتے آپ حضرت علی کو لبن واسطے چوک تے چراہے پھٹے تے نہیں گئے، آپ کسی دوست دے گھر نہیں گئے، آپ نے چلتے آئے نے تے رب دے گھر دے اندر آئے نے، تے علی پاک اللہ دے گھر دے اندر ستے پے نے۔ علی پاک کتنے پے نے؟ رب دے گھر۔ پہلی بات یہ پتہ چلیے جے کرو ناراض ہو جاؤ تے پھر جا کے دوستوں تیلیاں نہیں لائی دی ہوندیاں، او وی کو تیر نہیں سکھاندا ہے، او میرے علی بھی جی کرتی ہے، تو ایم سمجھدا تو تھلے لگا دے، تو ڈردا کر دے اینو دیکھ جائے، او باہروں ہور پریا ہو کے آندا تے آ کے گھر لڑائی ودا لے۔ رب دے گھر دے اندر آ کے اللہ نال مشورے کر، 2 رکعت نماز پڑھ کہ یا اللہ کیویں دی میرے پلے پائی، اللہ مینوں بھی معافی دے، اونوں بھی ہدایت دے، رب کو مانگ، اللہ تیرا دل نرم کر دے گا، اللہ کی زبان بھی نرم کر دے گا۔ اسی آندے نہیں اس پاسے۔ بہرحال وقت کی نزاکت کے پیش نظر میں اپنی باتاں ایتھے ہی کلوز کردا۔ میرے بھائیو مسجد 24 گھنٹے دا گھر ہے، مسجد اے تواڈے واسطے ہمیشہ دروازے کھلے رہن دا گھر ہے، مسجد رب نال مشورے کرن دا گھر ہے، مسجد تواڈیاں پریشانیاں تو بچان واسطے، تانوں سکون پہچان واسطے اللہ دا گھر ہے۔ اس گھر دے اندر آؤ، ادا ایک کردار ہے، چند ایک مسجد کے کردار انشاءاللہ تعالیٰ اگلے جمعے بیان کریں گے۔ تمام ساتھیوں کی گزارش ہے ذوق شوق تشریف لے آؤ، اللہ رب کو دعا ہے اللہ جو سنیا سنایا سانو دے مطابق عمل کرتے ہویا اپنے گھروں بنان دی، اپنے گھروں چلان دی توفیق عطا فرمائے، اللہ اپنے گھروں آباد کرنے دی توفیق عطا فرمائے، اللہ جو سب کتاب فرما دے اللہ سب دا قبول فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔